ایک شیر میرے جگر چ کھپ گیا باقی میں کوئی شاید یاد نہیں رہی یہ 2:17 میں کفن اچ بھی نال لجانیاں نے معاشر والے دن اکبر دے پیو دے سامنے پڑھنیاں نے مسائب اس تو بڑا ہے ہی کوئی نہ میر انیس سرکار انہاں دی قبر چوما انہاں فرمایا نہ جانے ایک شام غریباں میں کیا ہوا زینب کمر کے بل نہیں سوئی تمام عمر شالا پتران دے دکھ نہ ویکھیں شالا ماں پیو نو نصیب ہو توڑیاں بہناں دے برکے سلامت رہن جی جی کراں جی جعفر شاہ جی پتران دے زندگی ہوئے نہ جانے ایک شام غریباں میں کیا ہوا زینب کمر کے بل نہیں سوئی تمام عمر درجات بلندون شہباز پاکستان ملک ساجد حسین رکن صاحب مولا درجات بلند کرے او پڑھ دے ہوندے آئے مربیاں دی مالک ہوئے قطار نوکران دی ہوئے ڈھیر بینک بیلنس ہوئے ساورے جیڈے وڈے امیر ہوئن ملک صاحب پڑھ دے ہیں بہن وہ غریب ہے جدہ بھرا کوئی نہیں اگر میری مجلس وچ کوئی ایسا بھرا ہے جڑا بہن نال ناراض ہے میں جناب ابو طالب دا ذاکراں ہاتھ بدی کھڑا مجلس تو بعد بہن نو راضی کر بھرا بہن نال ناراض ہوئے بھرا بہن دے دروازے کو چپ کر کے لگ جاوے ٹر دے بھرا دی کنڈوے کہ بہن آدیے بول نہ بول مان تھے میرے اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر جائے اس ویڑے چ جا کے پوچھنا نہیں پاؤندا جو رومنا لے چو بہن کیڑی بہن تو پتہ لگ جانا ہے بہن تو پتہ لگ جانا ہے میں ایک وین کرن لگا مہرہ لوین الحمدللہ توڑیاں دعاواں نال سنی علماء نے بھی یہ پڑھے مسجدہ وچ بھی ساڈے سنی بھراواں پڑھے وین ہو جاندے درسیاں والے ہتھاں دی مورے ایک واری ذہن کربلا لے چل گئیاں ضرباں سڑ گئے خیمے مک گئے مان آ گئی شام غریباں برکے لہ گئے زخمی ہو گئی ہیں قرآن دی آیتاں سڑے ہوئے خیمیاں دی خاک تے بھراواں دے یتیم بہائن آن دی ماں ترٹی ہوئی تلوار چاہ کے پارا دیتا پتھراں تے تیراں دے ڈھیر دے نالا کے آن دی ماں بہ گئی ہے شام غریباں اکبر دے تسے پیو دی لاش دے نال بہ کے علی دی دی ایک وین کی دیو سادات اجازت میں پڑھا جا بھائی جان ترٹی ہوئی تلوار چاہ کیا دیئے ویر وے میں اج دی مہمان پن نالی دی تو یا حسین حوصلہ بڑے حوصلے نال اجے گل پوری نہیں کی تھی دین دیو اجازت ہاں جڑے ماتمیوں بھائی جان بڑے حوصلے نال اجازت ہے تواڈی میں گل پوری چا کراں 18 بھراواں دی بہن آدی ویر وے میں اج دی مہمان کیوں تر جانا میں شاہ نہیں آخری مکانے سال دی محنت ہے میرے سرداران دی میرا دل چاہتا ہے تو گھر تک روندہ جائے ساؤنڈ والے بھائی اللہ تین کس دا محتاج نہ کرے بی بی بڑے رنگ لاوی تھوڑی آواز زیادہ کر ہاں بھائی کرو تیاری ماتم دی بابا جی ہے اجازت میں پڑھا مصائب جڑے ویلے بہن آکھے ویر میں آج دی رات دی مہمانا بی بی آدھی کوئی شام سنی دیئے جاندے بدماش لوگ اوکھے
ہوئی کوئی نہیں میں اکبر دا بابا بہن دا آخری سلام ہوئی اللہ پتھرہ تے تیرہ دے ڈھیر اٹھلاش اللہ دی قسم کمبی لاش کٹیاں رگائیں چواز ہے بہن اللہ دے نام دے دسات 13ویں ضرب تو بعد کی میں گزری آئی اچھر نے دیا دیئے سنوے ویر سار تیرے پتر دے نیزے آت چاڑے ماتم کرنا نیزے آت چاڑے سگرہ دے خطے آگے وچ ساڑے جی کرا جی کرا سار تیرے پتر مجلس مک جائے بھائی جان ایک باری کلہ بے کے سوچی اے سر نیزے دے چڑھتا کی میں کرو کہ برداشت پڑھا چاہ دو صورتہ نظر آئیں تیری جوانی دی قسم تیری جی نہیں پہلی صورت سر زمین تے رکھ دے دوجی صورت نیزہ سدھا رکھ کے نیزے وچ سر سید اجازت ہے میں پڑھا چاہ مولا دے علم دی قسم چاچا 15 قدمات کھڑی ہے علی اکبر دی اماں لیلا اینا اکبر دا سر حسین دے سینے دے رکھ کے کٹیا ماں دے سامنے پتر دا سر نیزے دے جاگے دے ایو اکبر آئی جنو سہرا ماتم کر راضی روے آخری وین بی بی آدھی وے بہن دا آخری سلام کٹیاں رگائیں چواز ہے سرد قرآن چاہ کے کھڑی رہی ہے ضربہ گن دی رہی ہے بہن 13ویں ضرب تک تیرے کپڑیاں دا رنگ انج تے کوئی نہ کیڑا بندہ جی دی معاشی آوے اندھیرا پہ گیا ہاتھ ہوئے تے ماتم نہ کرے مک چلیے مجلس پن لوی شام دی فاتح بی بی تو آواز ہے بہن اللہ دے نا دے ڈسا تیرے کپڑیاں دا رنگ انج تبدیل کیوں ہویا ہے پتھرہ تے تیرہ دے ڈھیر دے نال بہ گئی آدھی سنوے ویر چھال نیزے پتر بچ ماتم کر بالکل اس چھوٹے بچے جڑا سمیں یہ بند میں سنے ٹور گا قبرائیں چھ بزرگ پڑھ کے سب دے درجات بلندون آویلا زین چلکت دو سطری بڑھیں میں پیادہ رہا پوچھ دا فضل او سکینہ تو دے قدمات ہاتھ لا کے ماتم کر گیا دے تیرے پیو دا قاتل کیوں حسد ہے میرے پیو